بوکھے تا لنگر مل بننا بے اولاد اولاد نصیب تھیویا اللہ اکبر کبیرہ معذور این اکھی مل گئن بکھے این تا سکھ مل گئن اللہ اکبر کبیرہ نبی دے غلام توجہ فرماؤ معلوم پیا تھی دے اے صحابہ دی سیرت جدن بھی لوڑ تھیوے جھولی محمد دے در تے جھلو اللہ اکبر کبیرہ اے بات دا اعلان خود قرآن پیا فرمائیں دے اٹھاؤ سورۃ النساء 5واں پارا دوجا پاک پہلا رکوع میرے پاک رب دی پاک ذات فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما میرے پاک رب دی یاد فرمائے ہاں جو کچھ منگنے میرے حبیب دے در تے لنگاؤ گناہ دی معافی منگو حبیب دے در تے لنگاؤ میرے خزانے چاہی دن میرے حبیب دے دروازے تے لنگاؤ اللہ اکبر کبیرہ ہاں جب میرا حبیب راضی ہو گیا میں رب بھی راضی ہو گیا سا تو تا نبی دا دیوانہ اعلیٰ حضرت فرمائے دن آج لے ان کی پناہ آج مدد مانگو ان سے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا نعمتیں بانٹتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ حضور دے صحابہ دیا مراداں نبی دے درد پیاں پوریاں ہونن ہر جناب والا حاجت مندی حاجت روئی نبی دے درد پہ ہوندیے میں قربان نبی دے غلاموں اے پٹھا نبی دے صحابہ کنے دل میرے پاک نبی نے پردہ پوشی فرمائیے تو اڈی کیا کیفیت ہے صحابہ کرام چکو چوان جڑے دیوارہ نال ٹکرا ودے مرنن سیدنا فاروق اعظم حتیٰ کے تلوار چاہو جادن خبردار جے کہیں آٹھا میرا نبی مر گئے مودا سر اتار کھنسا اللہ اکبر پٹھو بلال حبشی کرنے نبی دے غلام کرنے ہر وقت ودا روندے دن رات نہیں ودا بہندے حتیٰ کہ روندہ روندہ مدینہ چھوڑ گئے حضور نے بل صدیہ ہے میں قربان نبی دے غلاموں حضور دے صحابہ حضور دی موج تھی وہا نبی دی پیاس ہو وہا حضور دا دیدار کرنا مولا علی دے درتیاں میں نا دروازہ کھڑکا میں نا آکھنا یا علی حسنین کریمین کو بھیجو جلے توہاں پھرا رل کھڑ دن تا محمد دی تصویر نظر آویں دوہائیں بھیرا رل کر دن نبی دی صورت نظر آدن دیئے دوہائیں بھیرا دمل بنن نبی دی عین صورت پہ نظر آن دیئے ایک ایسے عظیم گھرانا ہے کیسی عظیم نبی دی آلے جد بارے مرے پاک نبی فرمائے اللہم انی احب الحسن والحسین فاحبہما واحب من یحبہما اللہ میں حسن نال محبت کرنا مولا تو حسن نال محبت کر مولا میں حسین نال محبت کرنا مولا تو حسین نال محبت کر اللہ جڑا انہیں نال محبت کرے تو انہیں نال محبت کر اللہ اکبر کبیرہ جڑا انہیں نال محبت کریں دے رب انہیں نال محبت کریں دے اور پچھو اللہ دے قرآن کریں جڑا انہیں کو تکلیف دیں دے اللہ ان دے بدلے کیا دیں دے اٹھاؤ اللہ دا قرآن لا رہت کتاب سورۃ الحزاب میرے پاک رب دی پاک ذات نے فرمایا الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا
میرے پاک رب دی ذات فرمائے او جڑے لوگ میں کو ادا دین میرے رسول کو ادا دین اللہ دی ذات نے فرمائے میں اللہ انہوں تے لعنت بھیجنا دنیا تے لعنت آخرت اندر لعنت دردناک عذاب دا اعلان ہے اللہ اکبر کبیرہ جڑا انہاں نال محبت کریں دے اللہ انہاں نال محبت کریں دے میں پوچھتا نبی دے غلامو رب ذوالجلال دی قسم ہے حسین تھے نبی دی کنڈ تے بہتا سجدے طویل تھی ہاں نبی دا غلام اے نبی دے دیوانو نبی دے پروانو حسین موجہ تھی وے نبی موجہ تھی ونجن اور میں کیوں نہ جملہ نبی دے دیوانے دارز کرا دکھنا رسول دا ہے دکھنا حسین دا رتبہ بدی بطول جو پچھنا حسین دا دکھنا رسول ہے دکھنا حسین دا رتبہ کبھی بدول پچھنا حسین دا نیزے تے چاڑیا اپنو دشمن حیران ہے دشمن حیران ہے خبر قرآن کی تھے مکنا حسین دا اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چار جار یا اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ میری تمہید نال بھی تسا ہو سو بات نال چل دیا سو میں علی اکبر پڑھنے اللہ اکبر کبیرہ ہی کو شیر سماعت فرماؤ میں بات چلاواں اس حوصلے نو دات دے دیندا خلیل سی اس حوصلے نو دات دے دیندا خلیل سی اکبر دا چاک لاشا اٹھنا حسین دا آباد رہو چونکہ سارا تعلق جو حسین نال ہے حسین دے درد جیسا شریک ہے میں ایک جملہ دردہ پیار دے کرنا اس حوصلے نو داد تے دیندا خلیل سی اس حوصلے نو داد تے دیندا خلیل سی اکبر دا چاک لاشا اٹھنا حسین دا اللہ اکبر اللہ اکبر کبیرہ میں قربان جاواں نبی دی عاشق کو نبی نال بڑا پیار ہے جامع ہوا کو سنیہ کھڑا دیں نسیمہ جانب بطحا گزر کن زی احوالم محمد را خبر کن خدا دی قسمیں او ذرا او معصوم کنے پچھوں ذرا سمدائی نبی دے سینے دیکھو پاک نبی پیار فرماوینا حسین منی وانا من حسین دا خطاب ہے میرے پاک نبی دے دربار دوتے بیٹھے سیدنا امام حسین علیہ السلام اکائیں چونجن آدنانا کنات والے جنہیں پیاسی آدن پیاسا بخمینن توڑی موں جاوے اسا دوہائیں بھیرا میں کورلا بلہامن موں جھا لہوینن کیا ساکو نانا توڑی موں جھ نہیں جاندی تیری دربار تو پندہ اج یہ جل کرتا فرما جو ساڑی موں جھ لہوینن نانا ایسا ساکو تحفہ عطا فرما جو ساڑی موج لہ بنے اللہ لجپار حسین کو ام لیلہ دے پیٹ وچوں او تحفہ عطا فرمائے جب نام رکھیا ہے علی اکبر
اللہ اکبر کبیرہ نبی دے غلاموں ساری شکل پاک محمد دی ساری صورت پاک مصطفیٰ دی میں قربان نبی دے غلاموں حسنین کریمین دیکھنا ساری شکل پاک محمد دی ہائی اور جملہ توجہ نال سنات فرمے سو اللہ اکبر کبیرہ پچھو میلائنار کنے تاریخ شاہد فرمین ادھی رات تونی دوہائے پھین پھرا رل کراہی اکبر کتے تھے نہ رج دے جمعہ علی اکبر اللہ اکبر پہنچیے دیر اندر خبر مدینے شہر اندر خبر حسین کو اللہ او پتر عطا فرمائے او لال عطا فرمائے جرا ساگی شکل پاک محمد دیئے اللہ اکبر نبی دے غلاموں آپ دی ہمشیرہ آد دے دردیں دی بھائیوان ہمشیرہ اور میں کیوں نہ کھا جملہ حسین ہے شہر شریعت دا تے معمار حسین دی بھینے حسین ہے مخزن دردیں دا خریدار حسین دی بھینے حسین ہے دہن نبوت دا تے گفتار حسین دی بھینے آزاد بیٹھے بن دین دی خاطر دربار حسین دی بھینے خبر پہنچی اللہ دی پاک ذات نے میرے ویر کو پتر عطا فرمائے علی اکبر جیاں سونا پتریں اللہ اکبر جلدی جس ویلے بھین بیڑے چاہیے نبی دی عاشق کو توجہ فرماؤ اے منظر بھی عجیب ہے اے رشتہ ہی عجیب ہے جو بھرا میں دے گھر پتر جم پومن بھینی خوشیاں تو نیمہ دیا اللہ اکبر بھین آئیے ویرہ مبارک ہوئی اللہ تے کو پتر عطا فرمائے او سونا ستا پہ جی ہاں اللہ اکبر انوار دی بانے سے ساجی شکل نانے محمد دی نظر آئی بھین بول پئی ویر ای پتر کو اپنے ہتھے نال چاہ میرے ماتھے دے رکھا بسم اللہ پڑھ کے بھیرا چاہتے پتر کو بھین دے ہتھے دے رکھے بھین سینے نال لائے بوسا دے کنے پوچھے ویر ولا ہائے ویر ولا دے علی اکبر ولا دیواں سیدنا امام حسین علیہ السلام روک نے عرض کی تھی بڑی بھین تھیوں اماں دی جہاں تھیوں جی میں تو راضی میں حسین راضی اللہ اکبر کبیرہ ویرہ جو بھین کو انعام دیونا چاہنے اللہ تے کو پتر عطا فرمائے بل انہیں مہربانی فرما یہ پتر میں کو عطا فرما ایکو میں پلے ساں جلے ضرورت کو سی وال پیش کرے ساں اللہ اکبر نبی دے غلاموں ایڈا حسن و جمال دا پیکرا علماء اکثر بیان فرمین لوگ عرابی آمنا نبی دے دیدار واسطے نبی دے دیدان آمنا علی اکبر دا چہرہ ندران دا تا انہیں دی نبی دی موجود تروین دی آئی انہیں دے دل پہل بیندیاں اللہ اکبر کبیرہ 18 سال پورے پردے اندر مری سین پلیں دی رہی ہے وجرہ پلیں زینب دی جھولیے پڑھائی زینب دی جھولیے او دی عظمت پہ کیا کہنے اللہ اکبر کبیرہ وقت گزردا او دور والا ہے اسلام کو گلشن اسلام کو آکو پاک محمد دی آل خون کی ضرورت ہے یہ پاک گھرانہ چلدا جس ویلے کربلا اندر پہنچی آئے 2 محرم الحرام دیرہ لگ گیا 2 گزر گئی 3 گزر گئی 4 گزر گئی 5 گزر گئی 6 گزر گئی 7 دی سویر تھی اللہ اکبر خیمے پٹی دے پن اور وحدہ کھڑے حسین یا بیعت قبول کر یا خیمے پٹ گن بل حسین مسکرا کھڑا فرمین دے واہ مالکہ تیری تقدیر دے فیصلے جنتی ہو جنتی دے خیمے کھڑا پٹ گن جنتی ہو کے غازی عباس تلوار کبھی کھڑے آقا جنتی کیسا ہے دشمنی کر رہے ہیں حسین نال محمد لال نال یہ جنتی کی میں اللہ اکبر کبیرہ لجپال حسین فرمائے میں علی ولید پترا میں زہرا دلالا میں محمد لخت جگر عباس تو کھڑا دے دیں این بے ظاہری حال کو میں کھڑا دے دیں اندر والی گال کو اللہ اکبر کبیرہ او بھی وقت آ گیا ہی کو مناسبات فرماؤ میں بات اگا چلاواں قسم
خدا دی آل نبی دا کوئی اے جیاں دامن پرہا جس موتی دو دید بھالو بے عیب تے خالص درہا اکبر اصغر آن محمد کے عباس وفادہ درہا جائیں آخر جنت آنگی دی او پیر حسین دا ہو رہا اللہ اکبر نبی دے غلام توجہ فرماؤ میں قربان جاواں وقت گزردا ہے 7 محرم گزر گئی ہے 8 گزر گئی ہے 9 گزر گئی ہے 10 دی رات آئی ہے اج 5 محرم ہے آمن والی رات 6 محرم الحرام دی رات ہے او نبی دے غلام دا مجمع ہے حسین دا مجمع ہے حسین دے غلام دا مجمع ہے 10 محرم دی رات ہے عبادت دی رات ہے حسین ساری رات اللہ دا قرآن پڑھے حسینیوں ساری رات قرآن پڑھا جو میدان کربلا کے شہداء واسطے ایصال ثواب کرائے یہ حسین دی روح خوشتی پئی میں بڑے بابا کے دہل اعلان میں تھا کرنا یہ حسین راضی ہو گیا حسین دا نانا بھی راضی خدا بھی راضی اللہ اکبر کبیرہ نبی دے غلام توجہ فرماؤ کیڑے جملے بھی عرض کرنا او کیا منظرہ 10 محرم دی رات لجپال حسین اعلان فرمائے آج سمن دی رات نہیں یا قرآن پڑھنے یا نماز پڑھنی ہے ساری رات قرآن دی تلاوت جاری رہی ہے ساری رات نماز پڑھی بھی رہی ہے اللہ اکبر جس ویلے صبح دی اذان دا ٹائم تھے اذان دا ٹائم ہاں لجپال حسین گئے خیمے اندر انہیں چل دے جس ویلے بین دے خیمے دے سامنے گئے اللہ اکبر کبیرہ اکائیں چوہن بین مسلح تے بیٹھئے دیر کرکھا تے اٹھی کھڑیے اج دیراج 10 محرم دی سویرے کربلا دی دھرتی ہے 4 دن کنے پانی بندے اللہ اکبر صبح دی اذان دا ٹائم پیا ہوندے اج آنکھوں میرے بچے علی اکبر کو اج تا میرے پالاں دا حق ادا کر دکھاویں کربلا وچ میں اذان پڑھے جی میں مدینے پڑھدا اللہ اکبر کبیرہ پھین دا حکمہ دعا مسالہ رشتہ پر قرار رہ بنے ہکو جملہ پر دسنات فرماؤ لکھا رنج کیاں وچ مر ویر ونجن تے نہیں رک دیا امڑی جایا لگ دم دم خون کو کشش ویندی میں کئی بھینی آزمایا او بھی بھینی ہن جیڑا کربل وچ نہیں لاش بھیرات آیا پابندیاں ہن وچ خیمیاں دے چپ کر دیاں زہرا جایا اللہ اکبر نبی دے غلاموں لجپال علی اکبر دا ابا وکینات ولایت دا امام حسین علیہ السلام چل دے بین دا فرمان سن کرائیں علی اکبر دے نال آکے فرمائنے اکبر بچڑا اٹھی صبح دی اذان دا ٹائمے تیری پالن والی اما زینب خاتون دا فرمانے میرے پتگو آنکھو اٹھن اذان پڑھن اللہ اکبر علی اکبر اٹھی کھڑائے خدا دی قسم عاشق فرمائن امام حسین نے چہرہ چنیا مسئلہ دی کو بوسہ دے کے فرمائنے میڈا 14ویں رات دا چن اکبر تے سونیا دا سلطانے تیری فجری روشنی لکویسی میڈا لحظے دا